کلام کی بہت فرمائش آ رہی ہے، میں چاہ رہا ہوں کہ آخر میں اس کلام کو پڑھیں، یا بھی پڑھ دوں کہہ دے سبحان اللہ. پھر ایک شعر پڑھوں گا، اگر آپ بولیں گے تو 2 شعر پڑھوں گا. سنیے گا شعر کے لئے. اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے نہیں پڑھوں گا. اصحاب نبی دے، اصحاب نبی دے حق. ایک دفعہ میں کہوں گا، 2 دفعہ ہاتھ اٹھا کے آپ کہیں گے. توجہ. اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے. اسٹیج والے بھی. اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق. جس کو اللہ نے ہاتھ دیا ہے اور صحابہ کی عظمت کے لیے اٹھ سکتا ہے وہ اٹھائے گا. اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق. فرمایا ہے خود میرے نبی، ان سارے صحابہ جنتی. او شخص بڑا لعنتی جڑا کرتے انہاں تے شک شک. اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق. فرمایا ہے خود میرے نبی، ان سارے صحابہ جنتی. او شخص بڑا، او شخص بڑا لعنتی جڑا کرتے انہاں تے شک شک. اصحاب نبی دے. ان کی آواز سنیے. اصحاب نبی دے، اصحاب آخر والے بارڈر پہ جو بیٹھے. اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق. کلمہ پڑھیا سب تو پہلے. چلو رہنے دو، پھر کبھی انشاءاللہ. 1 بج رہا ہے، اس میں میرا کوئی قصور نہیں ہے. توجہ. کلمہ پڑھیا سب تو پہلے. اب دوبارہ اسی سبحان اللہ سننا چاہتے ہیں؟ سنیے گا، اس سے بھی جب لائے گی. کلمہ پڑھیا سب تو پہلے. حافظ صاحب ایک دفعہ آپ پڑھے گا. کلمہ پڑھیا سب تو پہلے، ساتھ نبھایا کے ویلے. اب ہاتھ اٹھنا چاہیے. او دا نام ہے سونا ابو بکر، او دا نام ہے سونا ابو بکر، او دا نام ہے سونا ابو بکر، او دا نام ہے سونا ابو بکر. منن والے ہاتھ چکو ذرا. او دا نام ہے سونا ابو بکر، نبیاں دے بعد جو قد سارے امت کو معتبر نے ٹھہتی اس تے بک بک. اصحاب صدیق کی صداقت کا جس کو اعتراف نہیں، صدیق کی صداقت کا جس کو اعتراف نہیں، لاکھ کرے وہ سجدے مگر یہ گناہ معاف نہیں. دل میں ہو بغض صدیق اور بدن پہ ہو حج کا لباس. دل میں ہو بغض صدیق اور بدن پہ ہو حج کا لباس. یہ اس کے نصیب کے چکر ہیں، طواف نہیں. نعرہ تکبیر. شان صحابہ، شان صحابہ، عظمت صحابہ، مقام صحابہ، شان صدیق اکبر. صحابہ کے دشمنوں پہ لعنت، صحابہ کے دشمنوں پہ لعنت. نعرہ تکبیر. اللہ پاک آپ کے جذبے کو سلامت رکھے. دوسرا مصرع سننا چاہتے ہیں؟ ٹائم بہت کم ہے. کلام دوسرا پڑھو یا اس کا دوسرا مصرع؟ دوسرا مصرع سنیے گا. چلو پھر آپ کی سبحان اللہ بتائے گی. شاعر کہہ لگتے جنت کو لو کے آلہ.
والے نہیں بول رہے ابھی تک. جنت کو لو کے آلہ جنت کو لو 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 بد کے آلہ سم گیا ہے جتھے کملی والا جس جگہ او سونا مکان ہے عائشہ نارو لا پائے بنے سبا چل روزے دیول تک تک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق فرمایا ہے خود میرے نبی ہن سارے صحابہ جنتی او شخص بڑا اعلانتی جڑا کرتے انہاں تے شک شک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق. ایک ماں جب ہوش سنبھالا پتہ لگا یہ ہماری ماں ہے. باپ نے بتایا, ماموں نے بتایا, چاچو نے بتایا, اس ماں کا ذکر کرنے لگا ہوں جو اللہ نے بتائی کہ یہ آپ کی ماں ہے. اور شعر سنیے گا, شاعر کیا لکھتا ہے سنیے گا. رل کے لایا زور سبائی عائشہ تے ہے تہمت لائی اور دیتیاں گواہیاں ہل خدا. اگلے شعر پہ پورا شادی حال گونجنا چاہیے. اور دیتیاں گواہیاں ہل خدا جند شوہر سونا مصطفیٰ جند شوہر سونا مصطفیٰ اندی دیتیاں گواہیاں ہیں خدا جند شوہر سونا مصطفیٰ او در صف دے دی ہے ماں کوئی شرم حیا بھی رکھ رکھ اصحاب نبی دے حق حق. ہاتھ اٹھائے ذرا اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق. بات جلانی صاف چل ہے پتہ نہیں مجھے ایسے کیوں لگ رہا ہے یہ لوگ خاموش نہ ہو جائے مگر لگتا نہیں ہے. شعر پڑھتا ہوں بات ہے کڑوی مگر ہے سچ کہ بات جلانی صاف چل ہے دین دویری غلط نسل ہے. اب سنیے گا اصحاب دی جس وچ نہیں قدر در اصل خرابی اس دے گھر. نہیں بولے نہیں بولے اصحاب دی جس وچ نہیں قدر. اگر تائید کرتے تو بولیے گا اصحاب دی جس وچ نہیں قدر در اصل خرابی اس دے گھر. او دے باپ دی بھی کوئی نہیں خبر کس شہر گلی نہ چک چک اصحاب. ہاتھ اٹھا کے اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق. فرمایا ہے خود میرے نبی فرمایا خود میرے نبی ان سارے صحابہ جنتی او شخص بڑا اعلان تھی جڑا کر دے انہاں تے شک شک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے.